نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. وقال الله عز وجل فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. گٹے رول دیاں دے سر تاج رکھیں بادشاہاں نو کر فقیر دیوے قیدوں کڈ کے بہاویں تختے اوپر تخت والیاں نو کر اسیر دیوے تے اسماعیل نو رکھیں چھری ہیٹھوں تے جنوں چاوے آرا چیر دیوے او دے رحم دا نہیں کوئی حد بنا کتے سختیاں کر اخیر دیوے تے دھوکے نال لے گئے جنگل وچ بھائی ٹڈوں اس دے دانے مکان والے تے قدرت رب دی نال کچھ چر پچھوں منگن آ گئے دانے کھان والے تے دھیاں پوت دیندہ سونا رب سائیں. کون بھائی بولو بھائی کون دینے والا؟ دھیاں پوت دیندہ سونا رب سائیں ان گنت نالے زر مال دیوے کتے پترانو لوکی سیک دائے او دھیاں ہی دے کے ٹال دیوے تے کدنے دھیوی نہیں تے پتوی نہیں دو اجیاں نو کر محال دیوے کتے دے کے تے او کھولندہ سگو لامبے کلے جڑے بال دیوے. بھئی چائے مہمانہ واسطے آئیے تسی میرے والے توجہ کرو تو انہوں حالے نہیں ملنی تو آڑے واسطے ناشتہ تیار ہو رہا ہے تو انہوں ضرور ملے گا انشاءاللہ. دھیاں پوت دیندہ سونا رب سائیں ان گنت نالے زر مال دیوے کتے پترانو لوکی سیک دائے او دھیاں ہی دے کے ٹال دیوے تے کدرے دھیوی نہیں تے پتوی نہیں دو اجیاں نو کر محال دیوے کتے دے کے تے او کھولندہ سگو لامبے کلے جڑے بال دیوے تے کتے نہیں کوئی کھان ہڈان والا. بھائی وہ حکیم عبدالستار صاحب نو بابو صاحب نو ضرور دیا جے انہاں دیا بڑیاں خدمات نے انہاں نے بڑا لمبا سفر کیتا ہے اور علماء دے آگو نے تے ایتھے بھی انہوں نے ماشاءاللہ کتے شہد دا سٹال کتے کھجوراں دا سٹال کتے تسبیاں کتے ٹوپیاں کتے کتاباں کتے دعائیاں کتے نسخے ماشاءاللہ بار سٹال بھی انہوں نے لایا ہے. بڑے مخلص نے اللہ دے پیارے نے ہاں جی کوئی لالچ نہیں دین دی تبلیغ تے دین دی خدمت عوام دی خدمت اللہ انہوں دیا محنتہ بھی قبول فرمائے.
کتے نہیں کوئی کھان ہنڈان والا دولت میندے وانگ پئی برس دیے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکر دے بھورے نو ترس دیے تے جاواں صدقے نور ہدایت کولوں جس ہر تھا چانن لا چھڑیا کیتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چھڑیا تے کیا کہنے اس نے پیغمبر دے جس چن سورج شرما چھڑیا جاواں صدقے شان محمد دے رب نبیاں دا امام بنا چھڑیا تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا یاسین والا طٰہٰ والا لے کے امن والا پیغام آیا رب بھیج براق آپ سدے نوری بن کے بشر دا غلام آیا تاج اس نبی تے سلام لکھاں جڑا لے کے دین اسلام آیا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ عظمت مصطفیٰ زندہ حکمت مصطفیٰ زندہ جناب تاج محمد شاکر صاحب تے لنگ جاندہ جتھوں نبی سونا گلی گلی خوشبو نال مہک دیے روما خوش کر دی ود اتر ہندی جویں کلی گلاب دی چہک دیے امبر کستوری دی مجال کیے مڑ کے وچوں خوشبو انج ٹہک دیے اُلے خوشبوآں دے آن وگ دے اُلے خوشبوآں دے انج وگ دے جویں شیشی اتر دی مہک دیے تے لباں کٹیاں داڑی نال منیاں ہلیاں سونے نبی امین دائے ورفانا کہہ کے رب بولے ایک قضیہ قرآن مبین دائے سرائی وانگ گردن والا لک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسدت بغض تو پاک سینہ اے خلق جگ دے حسین دائے تے ہانڈی وانگو سینہ تڑف دائے جدو رات ہوں ون آگو زاریاں نے سر سجدے سٹ کے نبی پیارا گلاں کیتیاں رب نال پیاریاں نے ہاتھ ریشم تو بھی نرم سونے تلیاں میرے حضور دیاں بھاریاں نے تے پڑھن انگلاں تسبیح رب تائیں ہویاں انگلاں چوں نیرہ جاریاں نے اللہ تعالیٰ دی حمد و ثنا جو سبدہ خالق مالک رازق مشکل کشا حاجت روائے اور رب العالمین اگر کسی نے کوئی شے دینا چاہے کوئی روکن والا نہیں اور جنہوں میرا رب کچھ نہ دینا چاہے انہوں کوئی دین والا نہیں اللہ دی حمد و ثنا تو بعد درود و سلام میرے تو اڈے پیر و مرشد رہبر رہنما مقتدا پیشوا حضرت محمد محبت سے پھر کہہ دو صلی اللہ ذرا پیار سے کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے دعا ہے اللہ ساڑھے سونے نبی دے درجے بلند فرمائے اللہ آپ نو مقام محمود عطا فرمائے اور اللہ کریم مینو تے تو انو اللہ پیارے نبی دے مبارک ہتھاں چو حوض کوثر دا جام نصیب فرمائے جنت وچ پیارے نبی دا ساتھ نصیب فرمائے میرے جی دوستو بزرگوں ساتھیوں نہایت واجب الاحترام
میرے روحانی ماؤ بہنوں بیٹیوں، میں انتظامیہ کے گزارش کرانگا انہاں بچیاں نو کچھ نہیں کہنا. چھوٹے بچے نے یہ جتھے بہ جان انہاں نے اتھل بھتل حرکات و سکنات چھیڑ خانی یہ سارا کچھ کرنا ہی ہوندا ہے. ہاں اگر ممکن ہو سکے تے چھوٹے بچیاں نو ذرا پیچھے کر دیتا جائے، جڑے نوجوان نے بزرگ نے وہ تھوڑے جے اگے آ جان تاکہ بار بار انہوں نے 10 منٹ بعد ادھر ہلنا ہے ادھر ہلنا ہے، پھر انہوں نے باہر بھی جانا ہے تے انہوں مارنا نہیں، پریشان نہیں ہونا. اللہ ساڑی ساریاں دی حاضری اپنے دربار قبول فرمائے. میرے جی دوستو، جناب محترم بھائی اسماعیل صاحب دی وساطت نال، بابو حکیم عبدالستار صاحب دی وساطت دے نال، اور جناب محترم محمد صدیق صاحب جڑے اتھوں دی انتظامیہ جنہاں نے پروگرام ترتیب دیتا، اور تھوڑے دن پہلے تھوڑے مہینے پہلے انہاں دی عالیہ محترمہ بھی دنیا تو جا چکیاں نے. میری دعا ہے اللہ پاک انہاں دی عالیہ محترمہ دی بخشش فرمائے، جوار رحمت جگہ عطا فرمائے. اللہ جتھے لیٹیاں نے انہاں دی قبر جنت دا باغ بنائے، اور بھائی صدیق صاحب نو انہاں دے خاندان نو برادری نو اقربا نو بچیاں نو اللہ صبر جمیل عطا فرمائے. ماشاءاللہ انہوں نے بڑا اچھا انتظام کیتا، کھانے دا بڑا پیارا انتظام کیتا، کھان پین دا بڑا پیارا انتظام کیتا، ساؤنڈ دا انتظام کیتا، لائٹنگ دا انتظام کیتا، پھر سامعین واسطے کھانے دا بھی انتظام ہو رہا ہے. انشاءاللہ پروگرام دے خاتمے تو بعد سب نو کھانا بھی ملے گا، اسی سارے کھانا کھا کے جائیں گے اللہ دے فضل و کرم دے نال. میرا اللہ ساڑی حاضری نو قبول فرما لے. میرے جی دوستو، مینو ادھا گھنٹہ ملیا ہے، پہلے تو مینو پونا گھنٹہ ملیا سی تے او درمیان چ تھوڑا جا وقفہ پہ گیا، کچھ ساڑے بزرگ بھی آ گئے تے ان دی وجہ نال شاید میرے 10 منٹ یا کٹ گئے نے تے یا شاید مینو مل جان. بہرحال میرے تو بعد ساڑی جماعت دے عظیم خطیب اور مقرر جناب مولانا محمد ابراہیم صاحب جونا گڑی حافظ اللہ تعالیٰ دا بیان عالی شان ہوئے گا تے انہوں نے 9 بجے ہر سورج انہوں نے بس تے بیٹھنا ہے اور انہوں نے ملتان پہنچنا ہے. 9 بجے انہوں نے تو ہر سورج فارغ ہونا ہے. دعا کرو اللہ انہوں نے خیریت نہ لے جائے اور اللہ سانو سارے نو خیریت نہ لے جائے. میرے جی دوستو، یہ اللہ دا لکھ لکھ شکر ہے، اللہ دی بڑی مہربانی ہے، اللہ دا بڑا فضل و کرم ہے، اللہ دی بڑی رحمت ہے، جس اللہ نے سانو ایسا پیر، ایسا رہبر، ایسا رہنما، ایسا پیشوا، ایسا امام، ایسا نبی، ایسا رسول عطا فرمایا. کعبہ دے رب دی قسم، جدا بچپن بھی بے مثال ہے، جدی جوانی بھی بے مثال ہے، جدا بڑھاپا بھی بے مثال ہے، جدی ازواج مطہرات مومنہ دیاں ماما بھی بے مثال، جدے بچے بھی بے مثال، جدے صحابہ بھی بے مثال، جدے شاگرد بھی بے مثال، جدا مکہ بھی بے مثال، جدا مدینہ بھی بے مثال ہے. ایسا اللہ نے نبی عطا فرمایا ہے، جس نبی دا رہنا سہنا بے مثال، جس نبی دی تعلیم و تدریس بے مثال، جس نبی دا بکریاں چرانا بے مثال، جس نبی دا مبلغ بن کے تبلیغ کرنا بے مثال، جس نبی دا غار ثور دے اندر وقت گزارنا بے مثال، غار حرا دے اندر وقت گزارنا، اللہ دی عبادت کرنا بے مثال، جس نبی دی ہر شے بے مثال، جس نبی دا اخلاق بے مثال، جس نبی دی سیرت بے مثال. دعا ہے آج ملک دے اندر بڑی بڑی جگہ تے کانفرنساں ہو رہی ہیں، سیمینار ہو رہے ہیں، جلسے ہو رہے ہیں، اور جناب پروگرام ہو رہے ہیں، محفلیں ہو رہی ہیں، مجالس ہو رہی ہیں، کتاباں لکھیاں جا رہی ہیں، اور بڑا کچھ ہو رہا ہے، ریلیاں نکل دیاں پئیاں. میرے دوستو، آج سانو مسلمانوں نو ضرورت ہے، امت محمدیہ نو ضرورت ہے، اللہ سانو سونے نبی دی سیرت اخلاق اپنان دی توفیق بخشے. میرے رب نے فرما دیتا ہے قرآن دے اندر، لَقَدْ كَانَ لَكُمْ
فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ میرے اللہ فرما رہے ہیں البتہ تحقیق تواڈے واسطے میرے نبی دی زندگی بہترین نمونہ ہے، بہترین نمونہ ہے، اسوہ حسنہ ہے۔ جے نماز پڑھنی ہے پہلے میرے نبی دی نماز ویکھنی پے گی، جے شادی دا موقع ہے میرے نبی دیاں شادیاں ویکھنیاں پین گیاں، رکوع کرنے میرے نبی دے رکوع ویکھنے پین گے، سجدے کرنے میرے نبی دے سجدے ویکھنے پین گے۔ اگر باپ ہو میرے نبی نے کس طرح والد بن کے زندگی گزاری ویکھنا پے گا، اگر بیٹا ہو حضرت آمنہ دے بیٹے دی طرح زندگی بسر کرنی پے گی، اگر قائد تے لیڈر ہو جہانہ دے پیر و مرشد دی سیرت اپنانی پے گی، کیونکہ میرے رب نے ہر موڑ تے ہر معاملے دے اندر فرما دیتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اوے لوگوں سن لو تواڈے لی بہترین نمونہ میں محمد دی ذات ہے۔ ایسے واسطے تے میں عرض کیتا ہے نا افتخار صاحب توجہ دی ضرورت ہے۔ کامل تھے اکمل سیرت بدر منیر دی، اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی، حمدہ اللہ دیا کریے ہر ویلے اس تو ڈریے، او گو فریاد سندہ کون؟ اللہ۔ بولو بھائی کون سندہ ہے؟ او گو فریاد سندہ ہر ایک فقیر دی، اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی۔ سونے نے طائف جا کے دین لی مارا کھا کے، ہر جاتے گونج پائی او دی تکبیر دی، اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی، لہو لہان گویا جس میں قربان ہویا، اللہ نو قدر پوچھ لے اللہ نو قدر پوچھ لے، شیما دے ویر دی، اچیاں تو اچھی بولی بولی میرے پیر دی، سید سرداراں دائے شافے گنہگاراں دائے۔ توجہ میری طرف، سید سرداراں دائے شافے گنہگاراں دائے، کتنی عظیم شان و شوکت میرے پیر دی، اللہ اللہ سار مبارک پھوے دوروں سردار لگے، کر دیے پوجا گردن اس قادر قدیر دی، اچیاں تو اچھی بولی۔ میں صدقے جاواں میرے نبی دی پہلی پہلی تقریر، میرے نبی دا پہلا پہلا خطاب ہے، میرے نبی دا پہلا پہلا بیان ہے۔ مکے والے انو کوہ صفا تے میرے نبی نے بلایا، سب آ گئے، فرمایا اور یہ بہت بڑی شہادت ہے، بہت بڑی اپنے بیگانیاں دی، فرمایا اگر میں کہاں اس پہاڑ دی اوٹ وچ ایک فوج آن والی ہے، ایک لشکر آ رہے ہے تواڈے تے حملہ کرن والا ہے تے مان جاؤ گے؟ انہیں کہا جی مان جائیں گے۔ کیوں نہیں مننا گے؟ من جائیں گے۔ وچ اپنے بھی نے بیگانے بھی نے، مسلمان بھی نے کافر بھی نے، اپنے ساتھی بھی نے دوسرے بھی نے، فرمایا سی من جائیں گے۔ او دی وجہ ہے کہ تو زندگی بھر کدے جھوٹ نہیں بولیا، کدے دا نہیں لایا، کدے دگا نہیں کیتا، کدے امانت وچ خیانت نہیں کیتی۔ حالے میرے نبی نے اعلان نہیں کیتا
پہلے شہادت آ رہی نے اور ایک کتنی بڑی میرے نبی دی شہادت ہے. انہیں کہا جی اسی من لوں گے. فرمایا جے تسی من لو گے جی میں دنیا دے کمچ کدے جھوٹ نہیں بولیا، تجارت دے اندر کدے جھوٹ نہیں بولیا، لین دین دے اندر کدے جھوٹ نہیں بولیا. آج بھی میں تو انہوں سچا پیغام دے رہا. قولو لا الہ الا اللہ تفلحو تملک العرب والعجم. لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے. عربی سن بولی جان دے سن، کہن لگے لا الہ الا اللہ ایدہ تا مطلب ہے رب تو سوا کوئی نہیں. تے ساڑھے تے کئی نے، کوئی بارش برسان والا، کوئی اولاد دین والا، کوئی نفع پہنچان والا، کوئی کم کرتا ہے، کوئی ہنیری آ جائے اور خدا ہے، بیٹے لینے ہون اور خدا ہے، بیٹی لینی ہوئے اور خدا ہے، کاروبار سودا کرنا ہوئے اور خدا ہے. تے تو کہنے بس الا اللہ صرف اللہ. فرما ہاں. کہنے لگے اسی نہیں من دے. فرمایا نہیں من دے تے تسی پہلے تے کہہ رہے ساجے تو سچا ہے، تو امانت دار ہے. جربنا کا مرارن ما وجدنا کا اللہ صادقا. آپے دا کہندے ساجے سونیاں عبداللہ دے لگتے جگر، عبدالمطلب دے پوتے، اسا تینوں بڑا ہی ازمایا، کار چزمایا، محفلہ چزمایا، بکریاں چرا دیاں ازمایا، کاروبار کر دیاں ازمایا، اٹھ خرید دیاں ازمایا، ہر میدان ہر منڈی چزمایا. اسی تینوں سچائی پایا تے امانت دار پایا. تے ہون تسی آدھے جے نہیں من دے. فرمائے لگے اسی نہیں من دے کیونکہ ساڑھے کئی نے تے تو اعلان کیتا ہے اکو ہی کلا اللہ، اکو ہی کلا اللہ اللہ اللہ. ایسے واسطے میں بھی عرض کرنا اللہ داتا سب دا مولا، اللہ داتا سب دا مولا، او دے اگے ہر کوئی ہولا. ایویں پانا سجنا رولا تے بن جا اکو رب دا گولا. وہ ہر دا کرے دیان ایتا بول دیان، پڑھ کے ویک قرآن ایتا بول دیان. اللہ اللہ. اور شیخ بستی دے بستی شیخ دے رہن والے او توجہ کرے آجے اللہ اکبر کبیرہ. سائے مہاجر دے رہن والے او توجہ کرے آجے ہر ویلے او دا بوا کھلا کدہ ہر ویلے او دا بوا کھلا، رحمت بھریا آوے بلا تے رنگیا جا وچ سبغات اللہ تے بلدہ ریسی تیرا چلا او دا کھاوے سب جہان ایتا بول دیاں. پڑھ کے ویک قرآن ایتا بول دیاں. اور جے دیوے تے دیندائی اللہ پھڑ لے اکو رب دا پلا. ایک داتا تے رکھ تسلا تے بیجا در تے مار پتھلا تے کر درے بس اللہ ہی اللہ. ملے گا سب کچھ انشاءاللہ. کر یاد او دے احسان ایتا بول دیاں. پڑھ کے ویک قرآن ایتا بول دیاں. نہیں کہنے لگے اسی نہیں من دے. اللہ اللہ میرے نبی دے سکا چاچا کہندہ ہے تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم. اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان. سانو اس واسطے بلایا ہے اسی کیا بھی شاید کوئی دعوت ہوئے دی اتھے جناب بکرے چلن گے، کھیرہ حلوے چلن گے تے شاید سانو پتہ نہیں کی پیغام دینا چاہتا ہے. ایس گل ہی بلایا ہے، یہ بھی کوئی گل ہے اسی نہیں من دے. اللہ اللہ میرے نبی نو برا پھلا کیا، پٹھے نالے گالاں دیتیاں. اور میں سنا دے وہاں نبی دا اخلاق کتنا عظیم ہے. ایک دن آپ ایک جگہ تے تشریف فرما، یہودی گزرے تے کہندہ السلام علیکم یا مزمم، السلام علیکم. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگی اللہ دے رسول تسی سن دے نہیں پہ تو انہوں گال دیندہ پہ آئے، تو انہوں آندہ ہے تیرے تے موت آوے اور تو مر جائے نعوذ باللہ. تے اللہ دے نبی انہوں تسی بھی دو چار اگو سنا دیو.
تے آپ فرماندے نے کوئی پرواہ نہیں ہے، انہوں نے گال دیتی ہے مزمم نو، خرے مزمم کون ہے؟ میرا تا نام میرے اللہ نے محمد رکھیا ہے۔ وہ ساڑھے مولانا محی الدین لکھوی رحمہ اللہ تعالیٰ کیاں پنڈا چ جاندے 3 دن ہون تے مولوی صاحب جڑے نا جی کامیاب خطیب ہوئے 2 گھنٹے لی آوے تے جناب بیان کر کے تے گڈی چ بیٹھے تے او پتو لگا جاندہ ہے۔ ساڑھے اس طرح ہے مگر صحابہ نبی صلی اللہ علیہ وسلم اور ساڑھے اسلاف اور لکھوی خاندان روپڑی خاندان، میں جڑی مسجد جمعہ پڑھا رہے ہیں پتو دی سب تو پہلی مسجد قباء ہے، 27 سال تو میں اتھے جمعہ پڑھا رہا ہوں۔ اس ٹائم پتو وچ 16 مسجداں نے، جماعت دیاں 16 مسجداں، اور اتھے روپڑی خاندان آیا، حضرت لکھوی صاحب آئے، اتھے حضرت حافظ عبدالقادر روپڑی تراویاں پڑھا دے رہے، اتھے حضرت ابو بکر غزنی رحمہ اللہ تعالیٰ او تشریف لیا، بڑے بڑے علماء تشریف لے آئے، تے حضرت محی الدین لکھوی رحمہ اللہ تعالیٰ پنڈا جو 3 دن واسطے تبلیغ لی جاندے اتھے ہی رہ پہندے، 3 دن بعد واپس مڑ دے، تے راج کئی لوکی نا آدھے اے وابی لگا جاندے، وابی اے جے وابی لوکی ویکھ دے بھی کھرے وابی کے جے ہندے نے، وہ جو تو ویندے آدھے چنگا پلا بندہ ہے بابا لگا جاندہ آدھے وابی لگا جاندہ ہے۔ خیر انہوں نے لوکی برا پلا کہندہ تے مولانا اگو کہندے وہ لوکی گالا دیندہ ہے تے اسی نہیں لیندے، وہ سانو گالا دیندہ دیتی جاوے اسی نہیں لیندے۔ اللہ اللہ صبر والی زندگی گزاری ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم لوکاں نے پٹھے نہ رکھے، بریاں گلاں کیتیاں، بد دعاواں کیتیاں، میرے نبی دا نام مزمم لیندے سن، مشہور کر دیتا ہے، پر میں قربان جاواں کدے کوئی کہندا اے نبی اندے اولاد صرف بچیاں نے 4 تے بچے 3 نہیں زندگی جو فوت ہو گئے تے انہوں ککھ نہیں لبنا، جائے گا فوت ہو جائے گا، اندہ دیوہ بجھ جائے گا، شمع جڑی ہے بجھ جائے گی، انہوں کی لبنا ہے، گھبراؤ نہ ٹھہر جاؤ، بس نبی دا نام ختم ہو گیا۔ اللہ اللہ میں قربان جاواں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے لوکاں دیاں گلاں سن دے رہے، لوکاں دے تانے برداشت کر دے رہے، تے میرے اللہ نے انہاں ساریاں گلاں دا جواب ایک جگہ تے دے دیتا، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ نون اللہ عالم بمراد، ایدہ معنی اللہ ہی جاندہ ہے، والقلم قلم دی قسم، جو قلم نے لکھیا او دی قسم، میرے سونیا میری رحمت نال تو مجنون نہیں، پاگل نہیں، ساری دنیا جو مرضی کہی جائے میں رب کہنا تو پاگل نہیں ہے، وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، تے تیرے لی میں ناجر تیار کیتا ہے جڑا گنیا جا سکتا ہی نہیں۔ اور اگلی گل اس تو بڑی زبردست ہے، اللہ اللہ ایک سرٹیفکیٹ ہے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے سونیا اسی تے تینوں اخلاق کے عظیم دا مالک بنا چھڑیا۔ اللہ اللہ انہا اخلاق میرے نبی دا، انہا اخلاق میرے نبی دا، نرم دل نرم دل۔ ایک بدو آیا، بدو کہندے دیاتی ان پاڑ پینڈو، انہیں مسجد نبوی چ پیشاب شروع کرتا، صحابہ آگے ودے اینو پھڑیے، اینو 2-4 لاکے دی مرمت کریے، مسجد چ پیشاب۔ میرے نبی فرما دینے اتروں کو انو چھڑ دیو، کچھ نہ کیا جائے، پیچھا ہٹ جاؤ، پیشاب کر لین دیو، انہیں کر لیا۔ میرے سونے نبی نے فرمایا پانی دا ڈول لے آؤ، پانی دا ڈول لے آندہ، میرے نبی نے ڈول پکڑیا، پیشاب دی جگہ تے ڈول بہا دیتا، تے جگہ صاف ہو گئی، تے جدو جگہ صاف ہو گئی میرے نبی نے فرمایا اللہ والیا، پیشاب کرنے والیا، یہ اللہ دے گھر نے،
گندگی واسطے نہیں بنے، بدبو واسطے نہیں بنے، اتنے خوشبو پھیلائی دیے، اتنے اللہ دا ذکر کری دے، قرآن دی تلاوت کری دیے، رکوع کری دے، سجدے کری دے، نفل پڑھی دے نے، آئندہ ذرا انج نہ کری، کہندا سونیا مینوں تواڈے ورگا استاد ہی کوئی نہیں ملیا، مینوں سمجھ آ گئی آئندہ میں جی کوتاہی نہیں کرتا۔ اللہ اللہ میں صدقے جاواں، ایک دن ایک بی بی نے بڑی سونی جی چادر بنی، بڑی سونی جی چادر میرے نبی لی ہدیہ تے گفٹ پیش کیتا، تے میرے سونے نبی نے چادر لئی زیب تن کی تھی تے بڑی سونی لگی۔ اللہ اللہ جڑا ہووے ہی سونا وہ جیڑی شے بھی پہن لوے انہوں سونی لگ دیئے، تے نبیاں تو سونا کوئی ہے ہی نہیں، کہو سبحان اللہ۔ اے میں ڈردیاں پہلی تو مفتی صاحب دی موجودگی پہلی دفعہ تو انہوں سبحان اللہ آکھا بھی کتے فتوہ نہ لا دیں بھی تسی سبحان اللہ تے لا دی چھڑے ہے۔ میرے جی دوستوں، میرے سونے نبی نو چادر بڑی سونی، اور جیڑا سونا ہوئے وہ جیڑی شے بھی پا لوے انہوں سونی لگ دی ہے۔ اللہ اللہ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے مک جائے دکھڑا ہوئے ہرا دن سکڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کیریاں، کوئی چہرے نو تلوار کے تلوار دی کوئی دھار کے، کوئی بجلی دا لشکار کے کوئی چن دا چمکار کے، میں چن کہاں انصاف نہیں، چن دا تے چہرہ صاف نہیں، چن آپ پکھا دید دا پجلا کے آوے عید دا، ایتھے چنو پچھ دا کونے سورج دی نیوی تونے، ایتھے یوسفان دی وانے اچھی کلندہ سانے، او جا پچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو، روشن چہرہ قد کاٹھ بنتر بناوڑ، مولانا سعید الفت رحمت اللہ علیہ بھی بولے، میرے نبی دے دیوانے پروانے بولے، روشن چہرہ قد کاٹھ بنتر بناوڑ، ختم ہو گئی سونے ہوتے سجاوڑ، کسے ماں اے ہو جیا سونا نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق ہو بنیا، لطافت نظافت دا پھلا دا سہرہ، و سبحان اللہ محمد دا چہرہ، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ میرے نبی سونے جیڑی شے پا لیندے وہ بھی بڑی سونی، سبحان اللہ۔ ایک بیچارہ نواں ایمان لے آیا تے پنڈ جو آیا، کہنے لگا سونیا بڑی پیاری چادر ہے، بڑی پیاری بڑی پیاری۔ میرے نبی سمجھ گیا، فرمایا جے تینوں سونی لگ دی ہے تے تو لے لا۔ وہ کہندہ لیو جی، اگے آیا، میرے نبی نے لا کے پھڑا دیتے تے صحابہ نے کوریا، وہ تینوں نہیں پتا سی نبی نو گفٹ ملیا ہے تے نبی واسطے چادر بن کے آئیے تے تو مانگ لئی ہے۔ وہ کہنے لگا چپ کر جو مینوں پتا ہے میں کیوں انج کیا ہے۔ فرمایا میں تے انج اس واسطے کیتا ہے جدوں میرے نبی نے پہنے آئے، نبی دے جسم مبارک برکتاں والا جسم ہے، او جڑیاں برکتاں نبی دے جسم تے پسینے دیاں نے او برکتاں مینوں بھی مل جان۔ تے دوسری میرے دل دی خواہش سی میں جدوں مراں تے میرا کفن اس چادر وچ ہوئے، سبحان اللہ۔ اللہ اللہ میرے نبی نے نہ کوریا نہ ڈانٹیا نہ ماریا نہ برا محسوس کیتا، بلکہ میرے نبی نے دل جوئی فرمائی۔ حضرت معاویہ بن حکم فرماندین اللہ اللہ، ایک دن نماز ہو رہی سی تے ایک بندے نو نیچھ آئی، جدو نیچھ آوے نا تے جنہوں نیچھ آوے وہ کی آندہ ہے؟ کی آندہ بیٹا؟ الحمدللہ۔ تے جیڑا سندہ وہ کہندہ یرحمک اللہ، تیرے تے اللہ رحم فرمائے۔ اگوں پھر وہ کو جواب دیندہ یہدیکم اللہ ویصلح بالکم، اللہ تینوں ہدایت دے وے، تیرے پٹھے کام بھی رب سیدھے کر دے وے۔ کڈی پیاری دعا ہے۔ انہوں نماز وچ آ گئے تے انہیں کہا الحمدللہ، تے سارے کورن لگ پے، تینوں نہیں پتا نماز وچ کھڑا ہے تے تم ایہو جا اپنے کولوں ہی گلاں کیتی جاننا ہے۔ انہیں کہا یار میں تے الحمدللہ ہی آکھیا، مینوں کی پتا سی بھی ہن منع ہے نماز دے وچ۔
الحمدللہ میرے سونے نبی فرما دینے چپ کر جاؤ ما ضربنی ولا قہرنی نہ ولا شتمنی نہ میرے نبی نے مینوں ماریا سبحان اللہ کہو تھک گئے جی نہ میرے نبی نے مینوں ماریا تے نہ مینوں ڈانٹیا تے نہ مینوں گال دیتی میرے نبی چپ کر گئے تے نال ہی میرے نبی نے فرمایا اے نماز ہے تے نماز اوویں ہی پڑھنی ہے جویں محمد مصطفیٰ نے پڑھی ہے کیسا میرے نبی دا اخلاق ہے اللہ اللہ میں صدقے جاواں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک دن سوال کرنے والے نے سوال کیتا ماں جی میں ایک سوال کرنا چاہنا ساڑھے نبی دی شان تے بڑی ہے سیرت بھی بڑی عظیم ہے پر سونے نبی دا اخلاق بھی دسو کیے تے ماں جی فرما دیا لیسا تقران قرآن میں نے یہ دس تو قرآن نہیں پڑھیا آندہ جی پڑھیا ہے فرمایا کانا خلقہ القرآن سارا اخلاق ہی میرے نبی دا قرآن ہے اللہ اللہ میرے نبی دا اخلاق قرآن ہے پھر سوال کرنے والا سوال کرتا ہے کہتے ہیں ماں جی اللہ دے نبی کارچ کی کر دے ہوں دے سن فرمایا جی میں توڑے وچوں کوئی بندہ اپنے کارچ عام بندہ کاتے کام کردا ہے اللہ دے نبی بھی ایویں کردے ہوندے سن اللہ اللہ فرمایا محنت الرجل فی بیتہ جویں بندہ اپنے گھر چ کام کردا ہے چکی چلاندا ہے آٹا پیس لیندا ہے جُتی خراب ہوندی اللہ دے نبی آپے ہی درست کر لیندے کپڑا پھٹ جاندا تے نبی آپے ہی پیوند کاری کر لیندے سبحان اللہ اللہ میں صدقے جاواں نکے نکے کام سبزی نہیں تے سبزی لے آندے کوئی ہورز پانی نہیں میرے نبی آپ ہی پانی لے آندے اللہ اللہ اور اپنی غریبی مسکینی دا تذکرہ کدے اس انداز نال نہ کر دے یا اللہ ایک ہی ہویا میں تیرا نبی ہاں بڑا عالی شان ہاں تے مینوں یا اللہ کی دیتا ہی بلکہ اللہ دے نبی تے دعا کر دے اندے سن اللہم احیینی مسکینا وامیتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین یا اللہ مسکین رکھی تے مسکینہ ورگی موت دیویں تے جدو میں تیرے کول جاواں مسکینہ دی جماعت وچ جاواں اللہ سانو بھی نبی پاک دا اخلاق اپنان دی توفیق بخشے میرے جی دوستو میرے پیچھے رہ گئے 4 منٹ ہن میں سوچن دیا بھی 4 منٹاں جو میں ایتاں پڑھا کہ واقعات سناواں کہ نا شریف سناواں کیونکہ میں 10 منٹ تے اپنی بات نو ختم کر دینا ہے میرے 40 منٹ پورے ہو جان گے لذرو توجہ کرے آجے اس واسطے میں اعلان کرتا پھرنا گلی گلی دے وچ میرا اعلان ہے مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اللہ کا دے قرآن دی تفسیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اسا اور میرے باہر بیٹھنے والے بھائی تسی بھی یہ اعلان کر دیو مدنی مدینے والا اساں پیر من لے آئے اللہ اللہ شیخ بستی دے رہنے والے توجہ کر لا میں تنوار دیواں تے منوار دیواں عرب دے پیارے چن تو اے چنوار دیواں اولاد بیوی بچے وطن وار دیواں عرب دے پیارے پھول تو اے چمن وار دیواں مدنی مدینے والا اسا پیر من لے آئے اور ایک بڑی ایمان والی بات ہے میرے والے توجہ ہے بہت ہی پوکھتا نہیں لگ گئی
لو پھر میرے والے توجہ کرے آجے میدان حشر دے اندر لگنی جدوں پیاسے سانو تے انشاءاللہ حوض کوثر دی آس حق شفاعت بھی میرے نبی دے پیا پاسے اسائیوں تے انشاءاللہ کدے ہونا نہ اداسے پلا کیوں بھائی صدیق صاحب کیونکہ مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اور کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتھے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے جتھے ہر نیکی بدی اللہ نے تولنا ہے کر لے نبی دی طاعت کیوں تاج رولنا ہے مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اللہ دے قرآن دی تفسیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے